السلام علیکم۔ سیانے کہندے وی بندہ مچھ نہ پھبدا، تیویں گت نہ۔ تے میں کہندا ملک وزیر اعظم نہ۔ لے 8 دن ہو گئے، ساڈا وزیر اعظم ای کوئی نہیں۔ اوہ وزیر اعظم دی کرسی تے بہن نوں تیار کوئی نہیں۔ آہ تاریخ چ نواں کم ہویا۔ اوہ وزیر اعظم دی کرسی بنی اے وی جیویں 10 پروہنیاں نوں اک چاہ دی پیالی لیا دئیے نا، اوہ کہے، "توں پی، توں پی۔" لے اوہ اک دوئے نوں کہی جاندے، "توں بہہ، توں بہہ، مینوں بہا دیو۔" میں کہنا پہلی واری ملک چ ایداں ہویا، ہن ٹائم آ وی سارے سیاستدان رل جاؤ، وی اک ہو جاؤ۔ اپنے مفاد واسطے وی تاں اک ہنے آ، قوم دے مفاد واسطے ہو جاؤ، اس ملک دے مفاد واسطے کوئی ساڈا سوچ لو۔ سیانے کہندے وی صلح ول گل اودوں ای جاندی جدوں بہتا کم خراب ہو جاوے۔ لے ہن اخیرلے کیارے نوں پانی آ، وی ہن سنبھال لو اس ملک نوں۔ ساری عمر تسیں 76 سال ہو گئے اپنا سوچیا، ہن اس ملک دا سوچ لو۔ وی جنہاں نے PTI نوں ووٹ دتے آ، اوہ وی اس ملک دی عوام آ، جنہاں نے نون لیگ پیپلز پارٹی نوں دتے، اوہ وی اس ملک دی عوام آ۔ اس عوام دا سوچ لو، اس ملک دا سوچ لو، اک ہو جاؤ۔ کیوں اس ملک نوں جے ٹھیک کرنا تے سیاستداناں نے ٹھیک کرنا، باقی سب ڈرامے۔ ایتھے تاں ایسے ایسے ڈرامے ہوندے وی قوم نوں سمجھ مہینے بعد آندی وی ہو کی۔ ہن سانوں سمجھ ای نہیں آ رہی وی اتے ہو کی رہیا۔ ہن اوہ کمشنر آ، لے اوہدا ایہی نہیں پتہ لگ رہیا وی اوہ کیہدے حال دا، اوہ نواں کٹا کھول تا اوہنے۔ ایہہ کم سیاستداناں دا، ایہہ چاہے جداں دے وی آ نا، ایہناں ملک نوں سدھی راہ تے پانا سیاستداناں نے، کسے ہور دا ایہہ کم نہیں۔ ہن تسیں کسے پولیس والے نوں وزیر اعظم بنا دیو تے اوہنے سویرے بہندے سار ای آرڈر کر دینا وی ناکہ جیہڑا MNA لایا کرو، یا کسے ڈنگر ڈاکٹر نوں وزیر اعظم بنا دیو تے اوہنے اسمبلی ہال چ بھاویں کٹا فارم بنا دیوے۔ ایہہ کم سیاستداناں دا۔ 76 سال ہو گئے، ایتھے ہو وی ایہی کچھ رہیا۔ ایتھے اوہ حساب بنیا وی اوہ کوئی بندہ تریا جاندا سی تے اگے اٹھ نے خربوزہ کھایا تے اوہ ایتھے پھس گیا۔ اوہنے سمجھیا پتہ نہیں اٹھ دے گلڑ آ۔ اوہ اینے چ اٹھ دا مالک آیا تے اوہنوں تاں پتہ سی خربوزہ، اوہنے اٹ ماری، اوہ خربوزہ ٹٹ گیا، گانہہ لنگھ گیا۔ اوہ مسافر نے سمجھیا وی خبرے گلڑ دا علاج ای ایہی اے۔ اوہنے کہیا، لے میں تاں ڈاکٹر بن گیا، ایہہ تاں کم ای سوکھا۔ اوہ اگلے پنڈ جا کے اوہنے اعلان کرا تا کہ کسے دے گلڑ ہووے نا تے میں منٹ چ علاج کردا۔ اوہ کسے دے مائی دے گلڑ سی، اوہنوں لے آئے مائی نوں، اوہنے مائی دے اٹ ماری، مائی مر گئی۔ اوہ کہندے وی ہن ایہہ کی کریے ایہدا؟ کہندے چلو ایہہ ربوں ایہدے ہتھوں آئی سیگی تے ایہنوں سزا ایہہ دو وی ایہہ قبر کڈھ کے دیوے۔ اوہنے 4-5 گھنٹے لائے، مر کھپ کے اوہنے قبر کڈھی تے گانہہ تر پیا۔ ہن تریا جاندا سوچے وی اوہدی تاں ربوں آئی سی، وی علاج میں ٹھیک کیتا۔ اگلے پنڈ جا کے فیر اعلان کرا تا وی کسے دے گلڑ ہے تے آ جاؤ۔ اوہ اک بابے نوں لے آئے، اوہدے گلڑ سی۔ اوہ کہندے وی کر منٹ چ علاج۔ اوہ کہندا علاج میں کردا، پر بعد چ قبر کڈھن دا مینوں نہیں کہنا۔